يسألونك ماذا ينفقون قل ما أنفقتم من خير فللوالدين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين الرؤوف الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ ایک دو مرتبہ محبت نہ درود پاک پڑھیے، صلاۃ و سلام علیکہ یا رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، اف تک نہ کہو یہ حکم قرآن ہے، اف تک نہ کہو یہ حکم قرآن ہے، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، حج مقبول ہے ایک نظر دیکھنا، حج مقبول ہے ایک نظر دیکھنا، اپنے پیارے نبی کا یہ فرمان ہے، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، ماں کے قدموں کے نیچے ہے جنت تیری، ماں کے قدموں کے نیچے ہے جنت تیری، اپنے پیارے آقا کا یہ فرمان ہے، بڑھ قدم تھام لے کر قدردان ہے، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، اور باپ ہے ناراض جس پر تو رب بھی ہے نہ خوش، باپ ہے ناراض جس پر تو رب بھی ہے نہ خوش، باپ اگر ہے راضی تو راضی رحمان ہے، باپ اگر ہے راضی تو راضی رحمان ہے، رتبہ ماں باپ کا کتنا ذیشان ہے، اف تک نہ کہو یہ حکم قرآن ہے۔ حمد و صلاۃ تو بعد نہایتی واجب الاحترام معزز و محترم قابل قدر علماء کرام، سادات کرام، مہمانان گرامی قدر، بانیان محفل، حاضرین و سامعین، آج دی حسین محفل پاک اصال ثواب دے واسطے انعقاد پذیر ہے۔ برادرم بھائی محمد فیاض صاحب، بھائی محمد یاز صاحب، آپ دی والدہ مرحومہ مغفورہ دے اصال ثواب واسطے تسی اور میں سارے اکٹھے ہو کے بیٹھے ہیں۔ رب کائنات دی بارگاہ جلوائے خالق کائنات مرحومہ دی کروٹ کروٹ مغفرت فرمائے، کروٹ کروٹ آپ نے جنت دی راحت نصیب فرمائے، اور ماشاءاللہ ساڑی خوش نصیبی آل نبی اولاد علی، پیکر خلوص و محبت، پیکر عشق و وفا، پیر طریقت، رہبر شریعت، پیر سید شعیب علی اکبر شاہ صاحب دامت برکاتم القدسیہ، زیب سجادہ نشین آستان عالیہ بابا جی حجاز شاہ ولی بخاری رحمت اللہ علیہ، آپ اوان ڈھائی والا، آپ سٹیج تے جلوہ کرنے آپ نے بندہ نچیز رو حکم فرمایا، میں اپنے الوعدہ کیتا، الحمدللہ حسب وعدہ حاضری واسطے حاضر ہاں، کیونکہ اسی سیدان دے نوکر ہاں،
سیدان دے پابوش بردار ہاں اللہ پاک ساڈی اس نوکری نو اس کوشش نو کاوش نو اپنی بارگاہ وچ قبول فرمائے تسی میں سارے اس سال ثواب دی محفل میں بیٹھے ہیں میں کوشش کراں گا جڑا موضوع میرے ذمہ لگایا گیا ہے وہ ہے عظمت والدین تو میں کوشش کراں گا کچھ عظمت والدین تے عرض کراں گا کیونکہ میرے نالوں ہر لحاظ وچ سینئر علماء کرام اسٹیج تے جلوہ کرنے تسی زیارت تو مستفید ہو رہے ہو اللہ پاک علماء اہل سنت دا سایہ ساڈے سراں تے اتنا دیر قائم و دائم فرمائے وقت انتہائی مختصر ہے کیونکہ جمعۃ المبارک کا دن ہے تو جمعۃ المبارک والے دن پروگرام پہلے تقریباً 1.5 گھنٹہ لیٹ ہے تو میں کوشش کراں گا کہ تھوڑے وقت وچ چیدہ تے اعلیٰ گلاں پیش کر سکاں رب کائنات نے قرآن کریم اندر برہان رشید اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین رب کائنات نے قرآن کریم جایا کریمہ دا یہ نزول کدو فرمائے شان نزول سنو کہ اپنی ایمان تازہ کر لو تیرے تے میرے لجبال آقا مدینے دے تاجدار شب اسرا دے دولہ حضور جلوہ کرنے حضور دے صحابہ حضور دے ارد گرد بیٹھے ہوئے نے لجبال آقا علیہ السلام دی بارگاہ دے اندر ایک عرابی آ گیا عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی میں ایک سوال پوچھن واسطے آیا ایک عرض کرنے واسطے آیا میرے لجبال نبی فرمایا پوچھو کی سوال پوچھنا جے کرو کی عرض کرنی عرض دیتی لجپال لوگ پوچھن واسطے یہ آیا ماں کہ رب کائنات نے منو بڑا مال دیتا ہے بڑی دولت دیتی ہے حضور اے تے ارشاد فرماؤ میں اپنا مال خرچ کتھے کروں میں اپنا مال خرچ کتھے کراں پہلے نمبر کے اس دور میں گل کرنی بڑی اوکھی ہے کہ اللہ نے منو بڑا مال دیتا ہے وہ کہنے شکری دا دور ہے ہر بندہ ہی جناب کوئی لاکھ کمان والا تو ہو رہا ہے کروڑ پتی ہو رہا ہے ارب پتی ہو رہا ہے کھرب پتی بھی ہو رہا ہے کہندے یہ ملک دے حالات کوئی نہیں کاروبار کوئی نہیں لیکن لجپال نبی دے غلامہ دی محبت تو صدقے جاواں مال رب کائنات نے عطا فرمایا ہے پوچھتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ چوں نے آقا جی اسی اپنا مال خرچ کتھے کریے تو میرے کریم لجپال نبی انی دیر تک لب کشائی نہیں فرمان دے جو تک وحی الہی دا نزول نہ ہو جائے رب کائنات فرمایا پیارے جبریل جی مولا حکم ہوئے فرمایا جلدی کر نالے سلام لے جا نالے قرآن لے جا مولا سلام تو بعد قرآن کی لے کے جاواں خالق کائنات اعلان فرمایا رب کائنات نے ارشاد فرمایا میرے محبوب دی بارگاہ چوں عرابی سوال کردا ہے پیا کہ سونے میں اپنا مال کتے خرچ کراں اے پیارے جبریل جی مولا حکم ہوے فرمایا جلدی کر نالے سلام لے جا نالے قرآن لے جاؤ اے میرے محبوب دی بارگاہ جا کے عرض کر یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین رب العالمین نے اعلان فرمایا اے پیارے جبریل میرے محبوب دی بارگاہ ٹر جاؤ تے جا کے عرض کرو سونے جے لوگ تواڈی بارگاہ جو سوال کردے نے جڑے لوگ تواڈی بارگاہ جو پوچھدے نے اسی اپنا مال کتے خرچ کریے انہاں لوگاں نوں اعلان فرما دیو کل ما انفقتم من خیر فللوالدین تواڈا بہترین مال ہوے تواڈا بہترین مال ہوے جڑا تواڈے ماپیاں دے خرچ ہو جائے جڑا تواڈے ماں باپ دے خرچ ہو جائے بہترین مال توجہ کریا جے محترم حضرات کتنی وڈی رب کائنات نے تیرے تے میرے ماں باپ دی قرآن میں ارشاد فرمائی ہے یہ ماپے تیرے تے میرے نے یہ رب کائنات نے جتھے اپنی عبادت دا حکم دیتا نال ہی ماں باپ دی خدمت دا حکم دیتا دوسرے مقام تے رب کائنات نے اعلان فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا پروردگار عالم نے ارشاد فرمایا رب کائنات فرمائی عبادت صرف تواڈے رب دی کیتی جاوے یہ رب دی عبادت تو بعد سب تو چنگا کام ہے ماں پینا اس نے سلوک کیتا جاوے یہ ماں باپ نال اس نے سلوک کیتا جائے زمانے والے پتہ چلے یہ ماں باپ نے اس نے سلوک کرنا چاہیے رب کائنات نے فرمایا یہ رب دے محبوب تیرے تے میرے لجپال آقا علیہ السلام نے ارشاد فرمایا تیرے تے میرے آقا نے فرمایا جو کوئی نیک بیٹا محبت تے پیار دے نال ایک مرتبہ ماں باپ دے چہرے تے نظر ڈالے دن وچ ایک مرتبہ ماں باپ دے چہرے تے نظر ڈالے رب کائنات دی بارگاہ وچ ایک مقبول حج دا ثواب ادا کیتا جاندا ہے محترم حضرات نے محفلاں نوں سجاؤن دا مقصد اے وے جنہاں دے ماپے جنہاں نے اپنے ماں باپ دی قدر کرو ماں باپ دی حیا کرو جنہاں دے دنیا تو ٹر گئے انہاں واسطے زیادہ تو زیادہ اصالے ثواب کریا کرو لجپال نبی علیہ السلام فرمایا جو کوئی نیک بیٹا محبت تے پیار دے نال دن وچ ایک مرتبہ ماں باپ دا چہرہ ویکھے محبت دے نال رب کائنات دی بارگاہ وچ ایک مقبول حج
دا ثواب عطا کیتا جاندا ہے۔ حضور نبیوں دے سلطان تیرے میرے لجپالا کے ارشاد فرمایا، صحابی رسول اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی اے ارشاد فرماؤ نا، ایک گھر وچ رہندے ہویا ایک چار دیواری وچ رہندے ہویا حضور ایک دو مرتبہ نہیں بلکہ کئی مرتبہ ماں باپ دے چہرے تے نظر پہ جاندی ہے۔ حضور اے ارشاد فرماؤ نا، اگر کوئی محبت تے پیار دے نال دن وچ 100 مرتبہ ماں باپ دا چہرہ ویکھے یانو رب کائنات دی بارگاہ جو 100 مقبول حج دا ثواب مل جاوے گا۔ نبیوں دے سلطان تیرے تے میرے لجپال آقا نے ارشاد فرمایا، فرمایا اللہ اکبر وقدیرو، فرمایا تو رب دی رحمت ادا قائم کرنا پیا، وہ 100 200 دی کیڑی گل کرنا ہے، تو جنی مرتبہ محبت نہ دن وچ ماں باپ دا چہرہ ویکھے گا رب اونے مقبول حجاں دا ثواب عطا کر چھڈے گا، رب اونے مقبول حجاں دا ثواب عطا کر چھڈے گا۔ لیکن مسلمانوں شرط ہے محبت نال ویکھنا ہے، تے ماں باپ نو گھوری پا کے نہیں ویکھنا، تے ماں باپ نو غلط نظر نال نہیں ویکھنا، تے ماں باپ نو غصے دی نظر نال نہیں ویکھنا۔ ماں باپ دا ایک مرتبہ دن وچ محبت نال بندہ چہرہ ویکھے ایک مقبول حج دا ثواب ملدا ہے۔ تے نبیوں دے سلطان نے آقا امام الانبیاء مہر لگا دیتی ہے۔ مسلمانوں تسی تے میں اج اللہ توفیق دے وے مکہ المکرمہ تے مدینہ المنورہ دی حاضری واسطے جائیے، مسلمانوں 5-7 لاکھ روپیہ لا کے بندہ حج کر کے واپس آوے، ایئرپورٹ تے روک کے پوچھو حج جی تہاڈا حج قبول ہو گیا ہے؟ کوئی حاجی گارنٹی نہیں دے سکدا، کوئی حاجی یہ نہیں کہہ سکدا جی میرا حج قبول ہے، وہی کہے گا میں تے پورے خشوع و خضوع دے نال عبادت کر کے پتہ نہیں رب کائنات دی بارگاہ وچ قبول ہے کہ نہیں قبول۔ لیکن قربان جاواں آمینہ دے لال دی عظمت تے شان تو حضور فرمایا محبت تے پیار دے نال ایک مرتبہ ماں باپ دا چہرہ ویکھنا تہاڈا کام ہے، رب کائنات دی بارگاہ وچ مقبول حج دا ثواب عطا کیتا جائے گا۔ میرے آقا نے یہ فرمایا وہ کر لو خدمت ماں دی، اور میرے آقا نے یہ فرمایا وہ کر لو خدمت ماں دی، وہ کعبہ جس نے تک نہ ہووے وہ تک لے صورت ماں دی، وہ کعبہ جس نے تک نہ ہووے وہ تک لے صورت ماں دی، تے ماواں باجوں کیڑا سجنوں اے دل دے درد منڈاوندا، اے ماواں باجوں کیڑا سجنوں اے دل دے درد منڈاوندا، اے کنڈا جے کر پتر نو لگے تے درد ماواں نو ہوندا، اے کنڈا جے کر پتر نو لگے تے درد ماواں نو ہوندا، تے کر کے یاد ماں نو یوسف دیکھو بک بک روئے، دل دے دکھ سناواں سارے جے کدی ماں سامنے ہوئے، دل دے دکھ سناواں سارے جے کدی ماں سامنے ہوئے۔ میرے کریم دے لجپال نبی دے پیارے غلاموں جنہاں لوگاں ماں باپ دی قدر کیتی ہے انہاں نو اللہ پاک دی بارگاہ جو مرتبہ تے مقام کی ملدا، سنو تے ایمان تازہ کر لو۔ حضرت باجید بستامی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں میں جنگلاں وچ اللہ اللہ کردا رہیا، اللہ اللہ کردا رہیا، کئی سال بیت گئے، ایک دن رب کائنات دی بارگاہ درد کیتی مولا یا میری عبادتاں تیرے واسطے تیری بارگاہ جو قبول نے، تے کوئی جواب نہ ملیا، دل وچ خیال آیا با یزید جلدی کر رب راضی کر دے کدھر ماں ناراض نہ ہو جائے، چل چل کے ماں نو راضی کر لئیے۔ حضرت باجید بستامی کئیاں سالاں تو بعد کر دے دروازے پہ آئے، دیکھو ماں نو رب کائنات نے کیسی طاقت عطا فرمائی ہے۔ مسلمانوں جس ویلے ماں دے دروازے تے آن کے ہاتھ مارے آ، دروازے تے ہاتھ مارے تے ماں دے لباں چوں نکلے آ، رک جا پتر با یزید میں ہونے آئی آ، رک جا پتر باجید میں ہونے آئی ہوں۔ مسلمانوں ماں رب کائنات نے کیسا کلیجہ عطا فرمایا ہے، ایک ایسا دل عطا فرمایا، پتر کئیاں سالاں تو بعد آیا ہے لیکن پتر دے دستک دین دے طریقے نوں بھی ماں جان دی ہے، یہ میرے پتر باجید دا طریقہ، میرا پتر انج دروازہ کھڑکاندا ہے۔ مسلمانوں ماں کہنے لگی پترا رک جا میں ہونے آئی ہوں۔ حضرت باجید بستامی فرماتے ہیں میں اپنے گھر دے اندر داخل ہویا، ماں نے سینے نال لا لیا، ماں پیار کر دی ہے پئی، ایک رات ہو گئی زندگی دی رات آئی ہے، جدوں
جناب حضرت باجد بستامی فرماندے نے کہ رات دا ویلا بیتدا پیا میری اماں دی اکھ لگی ہے کہ آواز آئی پتر با یزید مینوں پانی تے پلا حضرت باجد بستامی فرماندے میں پانی ویکھیا تے گھر وچ پانی موجود کوئی نہیں سی فرماندے میں دوروں جا کے پانی لے کے آیا تے ٹھنڈیاں تے لمیاں راتاں تے میں پانی دا پیالہ بھر کے ہتھ رکھ کے کھڑا ہاں تے کدوں میری اماں بیدار ہو گئے میں پانی پیش کراں حضرت باجد بستامی فرماندے نے میرا عشق کہندا ہے ماں دی نیند نو خراب نہ کریں تے پانی دا پیالہ لے کے کھڑا ہو جا جدوں ماں جاگے گی پانی پیش کر دے گا حضرت باجد بستامی فرماندے نے جدوں میری اماں دی اکھ کھلی کیڑے ویلے تہجد دے ویلے ماں دی اکھ کھلی او ویلا مسلمانوں جس ویلے رب دی رحمت پورے عروج تے ہوندی ہے وہ پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند ہے آواز ہے کوئی بخشش منگن والا کھلا رحمت دا کرے حضرت باجد بستامی رحمت اللہ علیہ فرمانے نے میری اماں جی تہجد دی نماز واسطے اٹھیاں انہاں ماواں دی عظمت تو بھی قربان جاواں جڑیاں ماواں موٹی چادر لے کے تہجد ویلے اٹھ کے رب نوں راضی کردیاں سن رب دی مسلمانوں یاد وچ رہندیاں سن حضرت باجد بستامی دی اماں جان اٹھیاں تے ویکھیا میرا پتر پانی دا پیالہ لے کے کھڑا ہے وہ پانی دا پیالہ دیکھ کے فرمایا بیٹا باجد کھڑے کیوں ہو کہ اماں جی تساں پانی منگیا سی کہ میں پانی لے کے کھڑا پترا مینوں جگا لینا سی اماں جی عشق گوارا ہی نہیں کیتا کہ ماں دی نیندر وچ خلل آوے تے اماں جی لو پانی تے جس ویلے ماں نے پانی دا پیالہ ویکھیا آسمان ول نظراں اٹھائیاں عرض کیتی مولا اے میرا پتر بڑا نیک تے تابعدار تے فرما بردار ہے مولا جڑا مرتبہ تے مقام انیاں سالاں وچ عطا نہیں فرمایا مولا میرے پتر نو اے دی ماں دی دعا دا صدقہ مرتبہ تے مقام عطا کر دے حضرت باجد بستامی رحمت اللہ علیہ اپنی اماں دی دعا دا صدقہ رب کائنات نے حضرت باجد بستامی نو مرتبہ ولایت عطا کیتا لیکن مسلمانوں ایک گل یاد رکھے آجے جدوں ماواں نیک تے تہجد گزار ہوندیاں سن اودوں پتر بھی باجد بستامی رحمت اللہ علیہ ورگے پیدا ہوندے سن اج بھی میں کہنا اگر ماواں نیک تے تہجد گزار ہو جان باجد بستامی نہیں باجد بستامی دے نوکر تے پیدا ہو سکدے نے یہ ماں باپ دی عظمت یہ ماں باپ دی شان ہر بندے نو ماں باپ دا مقام سمجھنا چاہیے کیونکہ دنیا دے مسلمانوں میں ایک بار لبدا جے کہ ایک دی نہیں دوواں دی قدر کرنی چاہیے صرف ماں دی نہیں باپ دی بھی قدر کرنی چاہیے جتھے ماں دا بڑا مقام ہے ماں دی بڑی شان ہے رسول کریم صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ صحابی رسول عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا جی رب کائنات دے حقوقاں تو بعد عرض کردا ہے اے اللہ دے نبی میری ماں دے وصال دا ویلا آ گیا ماں دے دنیا تو جان دا ویلا آ گیا تے میری اماں نے مینوں سینے نال لایا تے سینے نال لا کے عرض کیتی مولا اے میرا پتر بڑا نیک تے تابعدار فرما بردار ہے اے مولا میرے پتر نوں لمبی عمر عطا کریں میرے پتر نوں لمبی عمر عطا کریں اس کو لمبی عمر وچ اپنی زیادہ تو زیادہ عبادت دی توفیق بھی عطا کریں حضرت سلیمان علیہ السلام فرماندے پھر کی ہویا عرض کردا جی پھر میری اماں جی دا وصال ہو گیا میری ماں جی دنیا تو پردہ کر گئی پھر میں اپنے بڈھے باپ دی سیوا کرتا رہا بڈھے باپ دی خدمت کرتا رہا بڈھے باپ دی خدمت کردیا ایک دن ویلا آیا میرے باپ نے دنیا تو جان دا وقت آ گیا میرے باپ نے مینوں سینے نال لایا عرض کیتی مولا ایک دعا دی ماں نے کیتی سی ایک دعا میں دا باپ کرنا مولا اے میرے پتر نوں لمبی عمر عطا کریں تے لمبی عمر وچ اپنی عبادت دی توفیق دیویں تے عبادت کرن دی توفیق اوتھے دیویں جتھے شیطان بھی نہ پہنچ سکے حضرت سلیمان علیہ السلام فرماتے نے بے لیا پھر کی ہویا عرض کرتا جی پھر میں اپنے ماں تے باپ کو دفن کر کے جدوں میں اپنے باپ کی تدفین کر کے فارغ ہویا پھر میں اس دریا دے کنارے ایک دن ماں باپ دے ہجر وچ روندا سا پیا اپنے ماپیاں نوں یاد کر کے روندا سا پیا کیونکہ جدوں ماپے ٹر جان پھر یاداں ماں باپ دیاں ستاؤندیاں نے پھر ماں باپ دیاں یاداں آوندیاں نے کہندا جی میں اپنے ماں باپ نوں یاد کردا سا پیا تے یاد کر کے روندا سا پیا تے روندیاں ایک کعبہ نظر آیا تے آواز آئی نوجواناں کعبے دے اندر داخل ہو جا اس دن تو میں کعبے دے اندر داخل ہو گیا کہ بابا جی میں اللہ اللہ کرنا پیا حضرت سلیمان علیہ السلام فرماندے نے بے لیا کنی دیر ہو گئی ایتھے اللہ دی عبادت کردے ہاں عرض کردا
करदा बाबा जी ये पता नहीं, पर मैनू जदों मैं इत्थे दाखिल होया सा अल्लाह दे प्यारे खलील हजरत इब्राहिम खलीलुल्लाह दा दौर सी। हजरत सुलेमान अलैहिस्सलाम फरमाते ने बेलिया ये 2400 साल गुजर गए ने, ये 2400 साल गुजर गए तेनों अल्लाह दी इबादत करदे हां, ते तेरा ते कवाल भी सफेद नहीं होया, ते तेरा ते कवाल भी सफेद नहीं होया। अर्ज करदा बाबा जी मैनू ते पता ही नहीं चलिया, इन्ना वक्त गुजर गया। फरमाया ते दस इन्ने लंबे अरसे विच तेरे रिज़्क दा मसला किवें चलिया, ते तेरे खान पीन दा निजाम किवें चलिया। अर्ज करदा बाबा जी सुबह सर्दी दा मेला हुंदा है, एक छोटा जिहा परिंदा हुंदा है जिंदे मुंह विच एक जर्द रंग दी चीज हुंदी है, वो आके मेरे मुंह विच रख जांदा है। मेरी भुख भी दूर, प्यास भी दूर, मेरी सुस्ती भी दूर, थकावट भी दूर, मैं फिर तरो ताजा होकर अल्लाह दी इबादत करनी शुरू कर देना वा। हजरत सुलेमान अलैहिस्सलाम फरमाते ने बेलिया वेख तेरे मां बाप दी दुआवां ने कैसा रंग लियांदा है, तेरे मां बाप दी दुआवां कैसा असर रखदियां ने, रब्बे कायनात ने तेनू कैसा मर्तबा ते मकाम अता कीता है। ये मां बाप दी दुआवां दा सदका रब ने तेरी इज्जत विच भी कमी नहीं आउण दित्ती, तेरे रिज़्क विच भी कमी नहीं आउण दित्ती, तेरी उम्र विच भी कमी नहीं आउण दित्ती। वेख लै मां बाप दी दुआवां कैसा असर रखदियां ने। लेकिन मुसलमान ने मां बाप दी जिउंदियां कदर करो, क्योंकि मां ते बाप जे नेमत दोवें ओ यारो जग दा मिठा मेवा। ए मां ते बाप जे नेमत दोवें ओ यारो जग दा मिठा मेवा। ओ जिसने जन्नत दे विच जाना ओ कर लो इन्हां दी सेवा। जिन्हां दे वालिदैन जिंदा ने हयात ने अपने मां बाप की कदर करया करो, मां बाप दे कदम चुमिया करो, क्योंकि दुनिया ते मेवा बार बार नहीं लभदा। जिन्हां दे दुनिया तो टुर गए ने हर जुमे वाले दिन अपने मां बाप की कबरां ते जाया करो, ते मां बाप की कबरां ते जाके फातिहा खानी करया करो। रसूल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया जो कोई नेक बेटा अपने मां बाप की कबर की ज़ियारत करदा है ते मां बाप वास्ते जाके फातिहा पढ़दा है, अल्लाह पाक पुत्र दे पिछले 8 दिनां दे सगीरा गुनाह माफ फरमा छड़दा है। जिस मां बाप की कबर की ज़ियारत करिए ते रब इन्ना राजी हुंदा है, उस मां बाप की जिउंदियां कदर की जाए तो रब किन्ना राजी होवेगा। मेरे करीम लाजपाल नबी दे गुलामो अल्लाह पाक मेरी तुहाडी हाज़री कबूल फरमाए। जिस मरहूमा वास्ते इकट्ठे होकर बैठे अल्लाह पाक उन्हां दी कामिल बख्श मगफरत फरमाए। अल्लाह पाक लवाहिकीन नूं सब्र जमील अता फरमाए, सब्र जमील ते अजर कसीर अता फरमाए। अल्लाह पाक बाबा जी हजूर सैयद हयात शाह अली रहमतुल्लाह अलैह आप